بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى ہر قسم کی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے۔ درود و سلام امام کائنات امام اعظم امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے۔ حضرات محترم، اللہ تعالیٰ دے محبوب نبی کریم علیہ السلام دی سیرت دے مختلف پہلو نے مثلاً خاتم الانبیاء بھی آپ دی سیرت دا ایک پہلو ہے، رحمت للعالمین بھی آپ دی سیرت دا ایک پہلو ہے، شافی محشر بھی آپ دی سیرت دا ایک پہلو ہے، اور ہر پہلو آپ دی ہر صفت آپ دی ہر ادا اپنے اندر اس قدر وسعت رکھ دیئے، اس قدر گہرائی رکھ دیئے کہ بندہ بیان کردہ مک سکدے، بندے دی زندگی ختم ہو سکدی ہے، مگر آپ دی سیرت دا ایک پہلو بھی مکمل بیان ہو سکدا، آپ دی سیرت دا ایک باب بھی مکمل بندہ بیان کر سکدا نہیں۔ کچھ پہلو ایسے نے جنہاں نو اسی بیان بھی کرنے ہیں اور تسی احباب سنتے بھی ہو، اسی عمل بھی سارے مل کے کرنے، مگر کچھ پہلو آپ دے ایسے نے کہ جنہاں نو معاشرے دے اندر بیان بھی نہیں کیتا جاندہ تے عمل بھی نہیں کیتا جاندہ، غفلت سمجھئے یا نظر اندازی سمجھئے یا سستی سمجھئے، انہاں پہلوان دے اندروں ایک پہلو ہے طب نبوی، یعنی جتھے اللہ پاک نے اپنے محبوب نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو خاتم الانبیاء بنا کے بھیجے ہیں، جتھے آپ نو شافی محشر بنا کے بھیجے ہیں، جتھے آپ نو رحمت للعالمین بنا کے بھیجے ہیں، اتھے اللہ پاک نے آپ نو حکیم الامت بھی بنایا۔ آج اسی تذکرے کرنے ہیں کہ فلان ڈاکٹر کیا کہنے، فلاں حکیم کیا بات ہے جی،
فلاں ڈاکٹر صاحب اپنی تجربہ کاری اندر بڑا ماہر ہے، فلاں حکیم اپنے نسخے اندر بڑا ماہر ہے، مگر یاد رکھیا جی اس جگ اندر بڑے بڑے ڈاکٹر ہون گے، اس جگ اندر بڑے بڑے حکیم ہون گے، میں دنیا دے تمام ڈاکٹرانوں تمام حکیمانوں اکٹھا کر کے آپ دے نالائن مبارک دے نال لگنے والی دہول دے کروڑ میں ذرے تو قربان کر دواں پھر بھی حق ادا ہوندا۔ اس دنیا دے اندر سب تو بڑا اگر کوئی ڈاکٹر ہے تو اس ڈاکٹر دا نام ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور اس دنیا دے اندر سب تو بڑا اگر کوئی حکیم ہے تو اس حکیم دا نام کیا ہے؟ بولو۔ جس طرح ڈاکٹر محمد الرسول اللہ نے انج حکیم بھی محمد الرسول اللہ نے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آج جنہ بیماریاں دے اندر جنہ مشکلہ دے اندر آج اسی پھنسے ہوئے ہیں، جنہ بیماریاں نے سانو پریشان کیتا ہے، جنہ مشکلہ دے اندر اسی جناب دنسے ہوئے ہیں، انہاں بیماریاں دا مشکلہ دا حال آج تو 1450-1500 سال پہلا اللہ دے پاک پیغمبر نے ہر ایک مرض دا علاج دسیا۔ دسیا کتے ہے؟ قرآن اندر اور سیرت مصطفیٰ دے اندر۔ غور تسی کرنے آج اسی انشاءاللہ سارے رل کے اللہ دے نبی دی حکمت دا تذکرہ کرنا بھی ہے تو سننا بھی ہے، کہو انشاءاللہ تعالی۔ ایک بات ہے طب نبوی دا بیان شروع کروں تو پہلا اصولی بات کہ جس طرح طب نبوی آج اسی ڈاکٹرہ دیاں گوڑیاں تھے حکیمہ دیاں پڑیاں تے یقین رکھنے آنا، انج آپ دی ذات تے اور بات تے کامل یقین ہوئے گا، پھر طب نبوی مینوں تے تینوں فائدہ دے گی۔ پہلی بنیادی بات یقین دے حوالے نال کر کے تے پھر اپنی بات اگے چلانا چاہاں۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل کون والا اللہ دا قرآن فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ اکبر۔ اللہ پاک قرآن پاک دے اس مقام تے فرما دینے فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ، فرمایا مینوں ستارے دی قسم۔ کیڑا ستارہ؟ فرمایا جڑا ٹوٹ کے ڈگ جائے، مینوں ایسے ستارے دی قسم گئے۔ ما ضل صاحبکم وما غویٰ، میرا پیغمبر بھولیا بھی نہیں، میرا پیغمبر بھٹکیا بھی نہیں۔
وَمَا يَنْتِقُ عَنِ الْغَوَا، اور میرا پیغمبر اپنے نفس دی من کے جناب بولدا نہیں، اپنی خواہشات دے مطابق نہیں بولدا، اللہ کنج بولدا ہے، فرمایا اِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ اکبر، اللہ فرمایا میرا پیغمبر ادوں بولدا ہے جدوں اسیں بلانے آؤ، میرا پیغمبر ادوں کلام کردا ہے جدوں اسیں اپنے پیغمبر نو حکم دینے آؤ، میرا پیغمبر ادوں جناب انداز تکلم کردا ہے جدوں اسیں آسماناں تو آرڈر جاری کرنے آؤ۔ اللہ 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 اکبر، جدوں بولیا خدا ادو نبی بولیا، جدوں بولیا خدا ادو نبی بولیا۔ اللہ اللہ جدوں بولیا قرآن دی ایدہ ترجمہ، جدوں بولیا خدا ادو نبی بولیا، ایک غرف بھی اپنے کولوں نہیں بولیا، جدوں بولیا خدا ادو نبی بولیا۔ اللہ بڑی محبت والا ترجمہ، بڑے پیار والا جملہ، اپنی مرضی نال نہ بولے، اپنی مرضی نال نہ بولے، جد بھی بولے موتی رولے، اپنی مرضی نال نہ بولے، جد بھی بولے موتی رولے، بنا وگی دے نہیں سونا کدی بولیا، جدوں بولیا خدا ادو نبی بولیا۔ اللہ اکبر، اللہ اللہ دا قرآن فرمایا وَالنَّجْمِ إِذَا غَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ اکبر، اللہ آئیے جناب والا، اور میں پہلی تے اصولی بات کرنا چاہنا، آپ دی ذات جس طرح سانو آج جناب ڈاکٹرہ دیاں گولیاں تے بڑا یقین ہے، حکیمہ دیاں پڑیاں تے بڑا یقین ہے، انج اللہ دے پاک پیغمبر دی ذات تے اللہ دے پاک پیغمبر دی بات تے کامل یقین ہونا چاہیے، مکمل یقین ہونا چاہیے۔ اللہ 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 اکبر، انڈیا دے اندر ایک علاقہ ہے، ایدہ نام جناب امر تصر، اس علاقے دا نام ہے، اس علاقے دے جناب ایک ساڑھی جماعت دے بڑے بڑے عالم دین گزرے نے، حضرت مولانا ثناء اللہ امر سری رحمت اللہ علیہ، اللہ اللہ کئی کتاباں لکھیا نے، ایدنا دا مناظرہ جڑائے نام مرزا گاما کانا، یعنی یہ دا نام غلام احمد قادیانی، مگر انہوں غلام احمد نہیں کہنا چاہیے، مرزا گاما کانا، ادھنال مناظرہ گویا ہے، ختم نبوت مناظرہ گویا ہے، ختم نبوت مناظرہ جناب، او دے اندر ایک کی گال کیتی گئی ہے، اللہ اکبر، حضرت صاحب فرما دینے گال سن، اگر میں تیری زندگی اندر مر گیا تے سمجھاں گا تو سچائیں، اگر تو میری زندگی اندر مر گیا تے تو سمجھ لیں، تیرے پیروکار سمجھ لیں کہ اللہ دے نبی دا غلام جڑا ہے مولانا ثناء اللہ امر سری سچا ہے۔ اللہ اکبر، خدا دی کرنی ہوئی نام
ایک ہفتہ 2 ہفتے گزرے نے، حضرت مولانا ثناء اللہ مرسری رحمت اللہ علیہ بیمار ہو گئے نے، طبیعت خراب ہو گئی ہے نا، جدوں طبیعت خراب ہوئی ہے نا، ہاسپٹل دے اندر پہنچایا گیا ہے نا، ٹریٹمنٹ شروع ہو گیا ہے نا، علاج معالج شروع ہو گیا ہے نا، تے جڑا سرجن ڈاکٹر ہے نا، بڑا ڈاکٹر ہے نا، وہ قادیانی مذہب دے نال تعلق رکھ دے نا، مرزے گامے کھانے دا پیروکار ہے نا، انہوں من دے نا، حضرت مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ انہاں دے جناب مقتدی پریشان ہو گئے، انہاں دے جناب جماعت والے پریشان ہو گئے، آندے نے مولانا صاحب ادھر جناب ختم نبوت تے مناظرہ بھی ہو گیا ہے، مبادلہ بھی ہو گیا ہے کہ اگر گاما کانا میری زندگی اندر مر گیا تے محمد الرسول اللہ دا اے غلام سچا ہے، اگر میں دی زندگی اندر مر گیا اللہ اکبر پھر گاما کانا سچا ہے نا، اللہ اکبر مقتدی پریشان، ڈاکٹر جناب اے مرزے گامے نو منن والا ہے، کتے توانو جناب زہر دا پریا ٹیکا نہ لا دوے، کوئی زہر دی گولی نہ کھلا دوے، اونا دا مذہب سچا بن جائے گا۔ حضرت فرما دینے اوے میرے مقتدیو گال سنو، میرے نمازیو گل سنو، اے انہوں جناب ایک ٹیکا لان دی گل کر دے پے ہو، ایک گولی کھلان دی گل کر دے پے ہو، فرما دینے زہر دا پریا پیالہ بھی میں نو پلا دوے، زہر دا پریا پیالہ بھی میں پی لوا، میں مرزے گامے دی زندگی اندر نہیں مرانگا، کیوں نہیں مرانگا؟ کیونکہ میں نو اللہ دے پیغمبر دی ذات تے بھی یقین ہے، اللہ دے پیغمبر دی بات تے بھی یقین ہے کہ اللہ پاک دے پیغمبر نے فرمایا، اللہ پاک نے میں نو خاتم النبیین بنا کے بھیجی ہے، میں اللہ دے نبی دی ذات تے بھی یقین رکھنا، بات تے بھی یقین رکھنا، اس کر کے مبالے تو بعد مرزے گامے دی زندگی اندر میں نہیں مر سکدا، کیونکہ میں نو اللہ دے نبی دی ایک بات مکمل یقین ہے۔ جنہ لوگاں دا یقین سی وہ انج کر کے مبالہ چیلنج کر دے سن کہ اللہ دے نبی دی ذات بھی سچی ہے تے بات بھی اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار جس طرح ساڑھے سلف دا یقین ہے نا، اللہ دے نبی تے انج دا یقین بناؤ تے انشاءاللہ طبِ نبی مینو تے تینو مکمل فائدہ۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار اللہ دے پاک پیغمبر علیہ السلام پہلا اصول بیان ہو گیا کہ اللہ دے نبی دی ذات تے بھی تے بات تے بھی گاج کے بول کامل یقین، بولو کامل یقین اڑا چاہید ہے۔ اللہ اکبر اللہ۔ آئیے حضرات دی وقار تھوڑا کے گل چلانا چاہنا، اللہ پاک نے جناب والا میرا جسم بنایا، اللہ پاک نے تو ہاڈا وجود بنایا، اللہ پاک نے ڈاکٹر دا وجود بنایا، اللہ پاک نے حکیم دا وجود بنایا، اللہ پاک نے جدوں وجود میرا تے تیرا اللہ پاک نے بنایا ہے۔ پھر ویر سنیا میرے جسم دے بارے انہا ڈاکٹر نہیں جاندہ جنہ اللہ پاک جان دینے، تیرے وجود دے بارے انہا حکیم نہیں جاندہ جنہ اللہ پاک جان دینے، میرے دل و دماغ دے بارے انہا ڈاکٹر تے حکیم نہیں جاندہ جنہ اللہ پاک جان دینے۔ اللہ اکبر اللہ تے اللہ پاک نال رابطہ محمد الرسول اللہ دائے۔ اللہ اکبر۔ اس واسطے میرے تیرے جسم دے اندر جیڑیاں بیماریاں آنگیاں، جیڑیاں بیماریاں آندیاں نے، انہا دا جناب علاج تے نسخہ اللہ دے نبی نے بیان فرمایا ہے۔ اے نسخہ جڑا ہے اللہ دے نبی دا اپنا نہیں، جس طرح اللہ پاک نے آسمانہ تو قرآن نازل کیتا ہے، جس طرح اللہ پاک نے جناب والا
آسمانہ تو حدیث مصطفیٰ جناب آئیے انج تیری میری بیماریاں دا علاج بھی اللہ پاک نے آسمانہ تو بھیجی ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار صحیح البخاری دی اندر امام بخاری نے ایک کتاب نقل فرمائیے، اس کتاب دا نام کتاب الطب ہے۔ امام مسلم رحمت اللہ علیہ ایدہ نے بھی جناب ایک بیان کتاب بیان فرمائی مسلم دے اندر، ایدہ نام کتاب الطب ہے، مگر امام بخاری رحمت اللہ علیہ نے کتاب الطب بیان کرن تو پہلا کتاب الاطعمہ بیان کی تھی ہے۔ کتاب الاطعمہ بیان کرن تو پہلا آپ نے کتاب الجناب اشربہ بیان کی تھی ہے۔ کتاب الاطعمہ تو مراد یعنی کھانا کھان دے مسائل، کتاب الاشربہ تو متعلق یعنی پین دے مسائل بیان کیتے نے۔ امام بخاری رحمت اللہ علیہ میں نو تینوں پیغام کی دینا چاہتے نے، سنیا جدرا میں نو تینوں پیغام کی دینا چاہتے نے۔ طب تو پہلا اللہ دے نبی دے نسخیاں تو پہلا جناب اپنا کھانا چیک کر لے، اپنا پینا چیک کر لے، کتے تیرا کھانا پینا حلال دے کے کرام دائم۔ اللہ اکبر ویر سوڑیا اے جڑا گندم دا دانا ہے نا، گندم دے دانے تو بعد آٹے دی شکل اختیار کر دے، آٹے دی شکل تو بعد جناب والا روٹی دی شکل اختیار کر دے، روٹی دی شکل تو بعد ایک لقمے دی شکل اختیار کر دے، ایک نوالے دی شکل اختیار کر دے۔ اے لقمہ اگر حلال دا گئے تو تیرے پیٹ اندر جا کے غذا بھی بن جائے گی تے شفا بھی بن جائے گی۔ اگر اے روٹی دا ایک لقمہ حرام دا گئے تیرے میرے پیٹ اندر جا کے وبا بھی بن جائے گی تے بیماریاں بھی بن جان گیا۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ کی فرمانے نے طب تو پہلا اللہ دے نبی دی طب تو پہلا اپنی بیماری دا علاج کروان تو پہلا اپنا کھانا پینا چیک کر کتے حلال دیں کہ حرام دیں۔ اگر حرام دا ہویا تے تینوں دعائیاں نے فائدہ دینا، بولو نمازاں قبول ہونیاں، دعاواں قبول ہونیاں، بندہ اندہ دعائیاں چی اثر نہیں رہ گیا، فلان ڈاکٹر اینی فیس اے او اثر کیوں نہیں ہویا بھائی؟ اثر اس وجہ تو نہیں ہویا تو سنت مصطفیٰ تے عمل نہیں کی تھا۔ آپ نے فرمایا کہ اپنا کھانا پینا چیک کر، ہون تی اللہ جاننے سانو تکے لالی حرام کھوائی جاندے یہود و نصارا، کھانا نہیں چاہدے مگر جڑیاں ایٹماں دروں بن کے ہوندیاں انہاں چے حرام کتے جناب کسی انداز نال تکے نال حرام اور رہندی کھندی کسر جیڑی یہ مسلمان کڈی جان آئے دین ایتھے جناب 50 کھوتے لوکاں نو کھوا دیتے نے، آئے دین جناب فلان کارخانے دے اندروں 100 کتے پکڑے گئے نے، یعنی مسلمان جدو اجدہ بن گئے ہے اور یہود و نصارا آندے انہاں نو کوئی فرق پہندہ ہون جو مرضی کھوائی جائے۔ ویر سونے آپ فرمایا اپنا حلال تے حرام چیک کیجئے، بیمار نے کہ بیماری دی تشخیص ہو جائے تے علاج کرنا آسان ہوندہ ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار ہونتی اللہ جانتا ہے ساڑھے ملک اندر کوئی شے خالص رہ نہیں، دودھ ملاوٹ آڑا، دکان دیاں ساریاں چیزاں ملاوٹ آڑیاں، ملاوٹ تے ہون رہ ہی نہیں گئی، ہون تے جناب کیمیکل دے دودھ بنا کے دے مسلمانوں پلائی جا رہے۔ دعا کرو اللہ سانو حرام تو بھی بچائے تے ملاوٹ تو بھی۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار کتاب طب تو پہلا اللہ دے نبی دی حکمت تو پہلا اپنی بیماریاں دا علاج کروان تو پہلا اپنا حلال تے حرام چیک
چیک کرنا ہے، اپنی کمائی چیک کرنی ہے، اپنے بچیاں نو پوچھ گچھ کرنی ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار آئیے جناب اگے گل چلانا چاہنا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جناب والا کھانا کھان دے آداب بھی دسے نے۔ اگر اسی جناب کھانا سنت مصطفیٰ تو ہٹ کے کھاوانگے، ایک کھانا جدوں پیٹ اندر جائے گا وبا بڑھ جائے گی، بیماری بڑھ جائے گی۔ اللہ اکبر اللہ۔ صحیح البخاری کتاب الطب۔ اللہ دے پاک پیغمبر تشریف فرمانے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر موجود نے تے حضرت ام سلمہ دا ایک نکا جا بیٹا ہے نا، اے اللہ دے پاک پیغمبر دے کول آ کے بیٹھ گیا تے کھانا شروع کر دیتا ہے نا۔ برتن دے اندر ویکھیا جدرا اپنے بچیاں دی انج دی تربیت کریا کرو، آپ بھی انج دی تربیت دے جناب حامل بن جاؤ، اپنے بچیاں دی بھی انج دی تربیت کریا کرو۔ ایج کر کے ایک برتن تے برتن دے اندر جناب ہاتھ کو مدا پیا ہے، کدی سجیوں کھاندا پیا بچہ، کدی کھبیوں کھاندا پیا، کدی اگیوں کدی پچھیوں جناب، یعنی پورے برتن چے ہاتھ کو مدا پیا ہے۔ اللہ دے نبی فرما دینے یا غلام سم اللہ گا وَقُلْ بِيَمِينِكَ وَقُلْ مِمَّا يَلِيكَ۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں یا غلام، ہوئے بچیا گال سننا، بچیا گال سن، جدوں بھی کھانا کھانا ہے سب تو پہلا اپنے ہتھاں جناب دھو لینا ہے، واش کر لینا ہے۔ بھی اللہ دے نبی دا طریقہ فرمایا اپنے ہتھاں دھو لینا ہے، صاف کر لینا ہے۔ فرمایا سب بسم اللہ پڑھنی ہے، وَقُلْ بِيَمِينِكَ، اور دائیں ہاتھ نال کھانا ہے، وَقُلْ مِمَّا يَلِيكَ، اور اپنے اگیوں کھانا کنے طریقے دسے۔ فرمایا ہاتھ بھی دھو لینا ہے اور جناب والا اللہ دا نام لینا ہے، دائیں ہاتھ نال کھانا ہے تے اپنے اگیوں بولو اپنے چار طریقے حدیث ایک طریقے فرمایا ہاتھ دھونا ہے۔ ساڈا ہن انداز بدل گیا ہے، نہ ہاتھ دھونے نہ جناب شروع چی اللہ دا نام، نہ آخر چی اللہ دا نام، نہ جناب ویکھڑا ہے نا کہ بندہ کیڑا اپنے اگوں کھا رہے ہے تے کیڑا دائیں ہاتھ نال کھا رہے ہے۔ براتاں دیویں دا تجربہ بڑا زیادہ ہوندہ ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار اللہ دے پاک پیغمبر اے طریقے دسے، اگر انہا طریقیاں تسی ہٹ جاوانگے یعنی اللہ دا نام نہیں لوانگے، ہاتھ تو کے نہیں کھاوانگے، اپنے اگیوں نہیں کھاوانگے، دائیں ہاتھ نال نہیں کھاوانگے، تے جتنے لقمے کھاندے جاوانگے یہ سارے لقمے میرے تیرے پیٹ اندر جا کے بیماریاں بن دیاں جان گیاں۔ اللہ اکبر اللہ۔ آئیے جناب اگے گل چلانا چاہنا، میرے تیرے وجود دے اندر ڈاکٹران دے مطابق حکیمہ دے مطابق سب تو جڑا ویسے تے پورا وجود پورے وجود دا ایک ہزار اللہ پاک دی طرفوں بڑی بڑی نعمت ہے، اللہ پاک دا بڑا بڑا شاہی کار ہے۔ اللہ اکبر۔ مگر جناب ایک مین بنیادی پوائنٹ میدہ گئے، آج ہر بندہ جناب میدے دا بیمار نظر ہوتا ہے، ہر بندہ جناب والا میدے دا مریض نظر ہوتا ہے، میدے دیاں گوڑیاں چل دیاں پیاں، میدے دیاں بھکیاں چل دیاں پیاں، مینوں کیے مینوں جناب میدہ پرابلم، تینوں کیے مینوں جناب میدہ پرابلم، ہنج دیاں گلاں۔ واہ سبحان اللہ۔ میرے پیغمبر نے آج تو 1450 سال 15 سال پہلا اللہ دے پیغمبر نے میدے دا بھی علاج دسے ہے۔ ویر سنیا تو طب نبی تو دور میں تے تیری اپنی مرضی، میرے پیغمبر نے ایک ایک بیماری دا علاج دسے ہے۔ اللہ اکبر۔ فرمایا جنہ لوگاں دا میدہ بیمار ہو جاندہ ہے اور کئی ڈاکٹر اس بات دا جناب
تجربہ کیتا ہے نا کئیاں ڈاکٹران نے جناب حکیمہ نے اس بات دا اعلان کیتا ہے بندے دا میدہ ٹھیک ہے تے پورا وجود ٹھیک ہے بندے دا میدہ خراب تے بیمار بندے دا پورا وجود بیمار تے خراب اللہ اکبر اللہ دے نبی نے علاج دسیا ہے فرمایا ویر سنیا اللہ اکبر فرمایا جدوں کھانا کھان بیٹھنا ہے نا اپنے پیٹ دے 3 حصے کر لینے نے ایک حصے اندر روٹی جناب دوسرے حصے اندر پانی جناب تیسرے حصے واسطے سانس لین دی جگہ ہونی چاہی دیئے مگر ساڑھا انداز جدہ بن گیا ہے جتھے روٹی اتھے بھی روٹی جتھے پانی اتھے بھی روٹی جتھے سانس اتھے بھی روٹی جدوں صاحب بند ہو جاندہ ہے پھر لب دے پھکیاں پھر لب دے مجون ناویر سونیا اللہ دے پیغمبر نے آج تو 1450 سال پہلا اللہ دے نبی نے دسیا ہے اگر میدہ ٹھیک رکھنا چاہندے ہوتے تھوڑا کھاؤ ہے تے اسی فجر ٹائم زور انج کھانے ہیں جمیں شام نو بچنا اور جمیں آپ کا فرمان ہے نا کہ ہر نماز آخری سمجھ کے اسی ادھر نہیں ہوندے اسی یعنی ہر کھانا آخری سمجھ کے ایک مولانا صاحب نا ٹر گئے ایک ختم شریف تے کہ ختم تے جناب طرح دیا شامہ او جناب ساری جناب انہوں نے آخری سمجھ کے کھانا کھادا پھر اے میرے پیارے حضرت حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ بیان فرمایا کر دے سن اور جدوں جناب چنگی تسلی ہو گئی نا تے اٹھن لگن تے اٹھیا جائے انہوں نے پھر 4 پئی تے پایا تے کار پنچایا گیا تے بیوی آندھی یہ کرماڑیا تھوڑا کھا لینا سی چلو جتے نو صبر نہیں آیا تے ہون کوئی گولی لب کے لے آما کوئی پھکی لب کے لے آما آندھا جے گولی دی گنجائش ہوندی پھکی دے چمچ دی گنجائش ہوندی تے کھیر دی ایک پرات بچ کے ساڑھا انداز انجدہ بڑھ گیا ہے اسی ہر کھانا آخری سمجھ کے کھانے تے پھر جدو اکھاں آسمان نہ لگ جاندیاں نے پھر ڈاکٹران وال جانے نا بھائی آپ نے فرمایا تھوڑا کھائیے اونا کا کھاؤ زندہ رہن واسطے پیٹ دے کنے اسے کرنے نے بولو 3 کھانے والا پانی والا تے سانس اللہ اکبر اللہ حضرات دی وقار اے اللہ دے نبی نے میدے دا علاج دسیا ہے سنت عمل کرانگے تے میدہ کدی بھی بیمار نہیں ہوئے گا جدو میدہ بیمار نہیں ہوئے گا تے تم بھی تندرست رہیں گا اللہ اکبر آئیے جناب اگے چلیے کئی ڈاکٹر حضرات کئی جناب حکیم حضرات تے کئی جناب اللہ دے بندے حضرات آندے نے جناب فلان بیماری بھی لا علاج فلان بیماری بھی لا علاج ایدہ علاجی کوئی نہیں ایدیتے جناب دعائی کوئی نہیں اللہ دی قسم بندہ جھوٹ بول دا پیا ہے پویں ڈاکٹر ہے تے پویں حکیم ہے تے پویں عام سادہ بندہ ہے کیونکہ اللہ دے نبی نے فرمایا صحیح البخاری کتاب تے بندر اللہ دے نبی نے فرمایا اللہ پاک نے ہر بیماری دا علاج دنیا دے اندر رکھیا علاج کوئی بھی بیماری ہے جدی نہیں جدا علاج اللہ پاک نے زمینہ تے نہیں بھیجیا اللہ اکبر اللہ اور کئی انج دیاں اللہ پاک نے بنائیاں نے جنہ دے اندر اللہ پاک نے جناب موت تو علاوہ ہر بیماری دی شفا رکھی ہے نا ہر بیماری دا علاج رکھیا ہے نا سب تم پہلا اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا فی حبتی سودا اللہ صاحب کیا مانا فرمایا کالے دانے اندر اللہ پاک نے اللہ صاحب موت تو علاوہ ہر بیماری دی شفا رکھی گے نا اللہ کالا دانا کیڑا فرمایا کلونجی اندر اللہ نے ہر بیماری دی شفا رکھی گے نا اگے فرمایا وزنوت فرمایا سنوت تو کیا مراد سفید زیرہ فرمایا دی اندر اللہ نے ہر بیماری دی ہر مرض دی شفا رکھی گے نا اگے اللہ دے پاک پیغمبر فرما دینے سلام مکی دی اندر
اللہ پاک نے ہر بیماری دی شفا رکھی ہے نا اکی اللہ دے پاک پیغمبر فرما دینے ماء زمزم لما شریب لا فرمایا زمزم دے اندر اللہ پاک نے ہر بیماری دا علاج رکھی ہے نا ہر بیماری دی شفا رکھی ہے نا اللہ اکبر اور اللہ دے نبی فرما دینے زمزم جس نیت نال جس عقیدے نال جس نظریے نال پیتا جائے گا اللہ شفا دے دے گا اور اللہ دے نبی فرما دینے فرمایا کائنات دے لوگوں زمزم دے اندر اللہ نے خصوصیت رکھی ہے نا بھوکیاں واسطے اللہ نے غذا بنا دیتی ہے بھوکیاں واسطے اللہ نے خوراک بنا دیتی ہے اور بیماراں واسطے اللہ نے شفا بنا دیتی ہے اللہ اکبر پھر دعا کریا کر اللہ مینوں تے تینوں اللہ زمزم بھی نصیب فرمائے تے بیت اللہ دے سین اندر بیٹھ کے اللہ پینا نصیب فرمائے اللہ اکبر اللہ دعا گر سال ہے میری کہ میں مولا دے گر جاواں دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گر جاواں دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گر جاواں میرے دل دی ایک خواہش گئے میں گج کعبے دا گر آواں میرے دل دی ایک خواہش گئے میں حج کعبے دا گر آواں میرے دل دیاں ہے آسانے تے زمزم دیاں پہ آسانے توجہ کرنا بڑی محبت والا جملہ آمین کہنا جدو جملہ ختم ہو جائے تڑپ کے آمین کہنا میرے دل دیاں اے آسانے تے زمزم دیاں پہ آسانے پہلا دے سا کی جان مسدے پہلا دے سا کی جان مسدے میں پی پی کے ٹھر جاواں اللہ اکبر اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا کائنات دے لوگوں زمزم اللہ پاک نے بھوکیاں واسطے غذا بنا دیتی ہے تے بیماراں واسطے شفا بنا دیتی ہے میں نے ایک واقعہ یاد ہوندا پیا اللہ حضرت امام ابن قیم رحمت اللہ علیہ بڑے بڑے امام گزرے نے حضرت امام ابن قیم رحمت اللہ علیہ حج کر کے جناب اپنے گھر دے اندروں حج کرنے واسطے نکلے نے کافی سفر ہو گیا ہے نا تے یاد آیا مینوں ڈاکٹر نے جڑی مرض دی دعا دیتی ہے نا او تے دعائی کار رہ گئی ہے نا خیر جناب تکلیف دے اندر ہی بیت اللہ دے اندر پہنچے نے تے جدوں جناب امام ابن قیم رحمت اللہ علیہ اللہ دے گھر اندر پہنچے نے نا تے تکلیف بڑی شدید ہوندی پئی ہے نا تے اللہ دے نبی دا فرمان یاد آ گیا ماء زمزم لما شریب لا حدیث یاد آ گئی ڈاکٹر نے کیا سی صبح بھی جناب دوائی کھانی ہے تے شام بھی جناب والا دعائی کھانی ہے اللہ اکبر حدیث یاد ہون تو بعد ہن دعائی دے ٹائم حضرت امام صاحب زمزم پینا شروع کر دیتا ہے نا صبح بھی زمزم شام بھی زمزم پیندے پینے اللہ اکبر درد روک گئی ہے نا حاجت تو بعد جدو واپسی تھی آئے نا ڈاکٹرانو چیک کر آیا حکیمہ نے معائنہ تھے کیتا جناب معائنہ کرن تو بعد آتے نے امام ابن قیم جی اللہ پاک نے توڑی بیماری نو دور کر دیتا ہے نا دسو نا کیڑیاں دعائیاں کھا دیاں نے ہتھوں علاج کروا کے آئے ہو حضرت امام ابن قیم
رحمت اللہ علیہ فرما دینے میں علاج بیت اللہ دی اندروں کرا کے آئے ہیں آدھنے دسو نہ دوائی کیڑی کھا دیئے فرما دینے دوائی میں زم پی کر کے آیا تے ڈاکٹر آدھنے مبارک بعد تسی مستحق ہو اللہ پاک نے زم دی برکت دی وجہ تو امام صاحب دی درد بھی مقا دیتی ہے تے مرض بھی مقا دیتی ہے کنیاں چیزاں فرمایا کلونجی اندر اللہ نے ہر بیماری دی بولو تو صحیح ہے اس تو بعد سفید زیرے اندر اللہ نے ہر بیماری دی سنام مکی دی اندر اللہ نے ہر بیماری دی تے زم دے اندر اللہ نے ہر بیماری دی یہ ساریاں چیزاں زم بیت اللہ جو ملے گا تے اس تو پہلا جڑیاں تین چیزاں نے حکیمہ پنساریاں دے کوڑوں ملن گیاں اللہ اکبر اللہ حضرات دیوکار آئیے جناب اگے گل چلانا چاہنا اللہ دے پاک پیغمبر فرما دینے اللہ پاک نے شہد دے اندر شفا رکھیے گر بیماری دی ایدہ ذکر اللہ نے قرآن اندر بھی کیتا ہے اور ایدہ ذکر کتاب الطب صحیح البخاری اندر بھی جناب اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے اللہ اکبر فرمایا شہد دے اندر اللہ نے ہر بیماری دی شفا رکھیے ویر سونے آنے تھے میں تینوں ایک گال کرنا چاہنا ڈاکٹرہ دیاں گولیاں تے بڑا یقین حکیمہ دیاں پڑیاں تے بڑا یقین بندہ بیمار ہوئے نا بندہ آندہ جناب اینج کر کے فون آ جائے دوست دا جناب آندہ جناب میری طبیعت خراب خیر تو فون رکھنا ادھروں میں گولی کھانا جانا ادھروں میری صحت ٹھیک ہندی جاندی ہے تے میں فوراں تیرے والے پہنچ جانا میں تینوں گن جناب والا اللہ دے نبی دا نسخہ دے کر کے چلا جاواں اس مجمع اندر اللہ ساریاں نو شفا دے دوے اگر کوئی بیمار شوگر دا مریض ہے کوئی میدے دا مریض ہے کوئی جناب بلڈ پریشر دا مریض ہے نسخہ میں دے کر کے جانا کلونجی لے لے سفید زیرہ لے لے سلامکی لے لے زم دا پانی پا لے شہد پا لے مجون بنا لے صبح بھی کھا لے اگر شام بھی کھا لے اگر اللہ دے نبی دی سنت عمل کر اللہ تمام بیماریاں نو شفا اندر تبدیل کر دے گا اللہ اکبر اللہ حضرات دیوکار آئیے جناب اگے گل چلانا جانا اللہ دے پاک پیغمبر فرما دینے ایک لکڑی ہے ایک لڑکڑی ہے اللہ پاک نے دے اندر جناب 7 بیماریاں دی شفا رکھی ہے 7 مرضاں دی شفا رکھی ہے نا کیڑی لکڑی ہے صاحب عرض کر دے سونے آؤ کیڑی لکڑی ہے جدی اندر اللہ نے شفا ماں رکھیاں نے ایک لکڑی ہے تے 7 بیماریاں دی شفا اللہ دے پاک پیغمبر فرما دینے او دا نام عود ہندی ہے اس لکڑی دے اندر اللہ نے 7 بیماریاں دی شفا رکھی ہے کیڑیاں بیماریاں اللہ دے پاک پیغمبر تشریف فرماؤ ایک عورت کا دیئے نا بچہ چکیاں گویا ہے نا بچہ روئی جاندہ ہے اللہ دے پاک پیغمبر فرما دینے بی بی بچہ کیوں روندہ پہ ہے اللہ دے نبی جی انہوں گلے پہ گے سنت میں گڑائے دا چک کیا یا فرمایا کینجے چکے ہے سوڑیا ہاتھ دے نال اب بتائے گا کئی بابے انہوں کہ جناب گڑا پہ جڑا تے بی بیاں نے توے دی شوا دے نال گڑا تا چکنا ایدے تو اللہ دے نبی نے منع فرمایا ہے آپ نے فرمایا بی بی کیوں بچے نو تکلیف دین دی پہی ہے آپ نے فرمایا اس طرح بچے نو تکلیف ایک تے ہاتھ گندہ جراثیم لگے دوسرا سوا ہونج دی جناب تے پھر بچے دے حلق چے انگلی مار کے تکلیف دینا بچے نو رولانا آپ نے فرمایا نا میں محمد اتنا رحیم ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم میرے کولو اپنی امت دے ایک بچے دا بھی رونا برداشت سبحان اللہ میرے نبی دی محبت میرا نبی تیرے نال اتنا پیار کرے تے تو میرے نبی دی من کے نماز نہ پڑھ سکے تو میرے نبی دی من کے سنت عمل نہ کرے سوڑیا کی کرنا چاہیے آپ نے فرمایا بی بی گل سننا اودے ہندی لے لے اودے ہندی نو کٹ لے
کٹن تو بعد جدوں بھی بچے نو گلے دی درد دا مسئلہ بنے گلے دی مرض دا مسئلہ بنے آپ نے فرمایا اودے ہندی چٹا دینا اودے ہندی کھلا دینا اللہ پاک نے اودے ہندی دی اندر گلے دی تمام مرضان دی شفا رکھ دیتی ہے سردی ہوندی پئی ہے گلے ساڑے خراب ہونے نے کتے بلگم کتے کھانسی کتے جناب کی پرابلم نسخہ میں اللہ دے نبی دا دس دیتا ہے اودے ہندی کٹ لے پیسٹ بنا لے شہد ملا لے زمزم ملا لے صبح بھی کھا لیا کر شام بھی کھا لیا کر اللہ گلے دیاں ساریاں مرضاں دور کر دے گا کوئی گل دی سمجھ آج اسی حیران اس تو بیٹھے ہیں کہ اسی سارے آج حکیم سارے حکیم بن گئے اوہ حکیم دا مقام کوئی چھوٹا نہیں جے حکیم لقمان رحمت اللہ علیہ قد دا چھوٹا رنگ دا کاڑا مگر حکمت میرے نبی دے سنت دے طریقے دے مطابق کردہ سی اللہ پاک نے اس حکیم آیا تے میرے نبی تو پہلا مگر شریعت دے مطابق اے حکمت کردہ اللہ پاک نے دی حکمت دنائی اس قدر پسند آئی اللہ نے قرآن دے اندر سورہ لقمان دا نزول فرما دیتا حکیم بننا میں کوئی چھوٹی گال ہے حکیم ہوئے قرآن اور حدیث کے مطابق اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ دے پاک پیغمبر اینڈ والگلہ جاندیاں بھیاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اللہ پاک نے اودے ہندی دی اندر گلے دیاں تمام مرضان دی شفا رکھی ہے نا اکی اللہ دے پاک پیغمبر فرمان دینے فرمایا میرے پیارے صحابہ کرام فرمایا ذات الجم کیا ذات الجم فرمایا نمونیے دا علاج بچیاں نو نمونیہ ہو جاندہ فرمایا نمونیے دا علاج وڈیاں نو وکیاں نو ہو جاندہ فرمایا نمونیے دا علاج اللہ پاک نے اودے ہندی دی اندر رکھیا ہے اکی اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا جس بندے دی نصیر پھوٹ دیئے نا ناک دی اندروں خون نکل دے نا جناب فرمایا نصیر دا مسئلہ ہے نا فرمایا اودے گندی دا استعمال کرے اللہ پاک نے نصیر دا علاج جڑا ہے نا اودے گندی دے اندر رکھے ہے اگی اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا جس بندے نوں آنتڑیاں دا مسئلہ ہے پھول جاندیاں سوزش ہو جاندی دردوں لگ پہندی فرمایا اودے گندی استعمال کرے اللہ نے آنتڑیاں دی جناب سوزش دا مسئلہ اے اندر شفا رکھی ہے اللہ اکبر اگی اللہ دے پاک پیغمبر فرمانے نے چہرے تے چھائیاں پہ جانیا اللہ اکبر چیڑا ڈب کھڑبا ہو جانا فرمایا چہرے دیاں چھائیاں دا جناب شفا اللہ نے اودے گندی اندر رکھی ہے آج اسی کریمہ لبنے آج اسی جناب فیس واش لبنے ویر سونے اے وقتی طور تے چہرے تے رنگ رو پائے گا آنا اگر جانا ہے تیرا رنگ صاف ہو جائے چھائیاں ختم ہو جان نماز پڑھیا کر وضو والا پانی سے چہرے تے ملیا کر اور اودے گندی دا استعمال کریا کر اللہ چہرہ بھی چمکا دے گا دل بھی چمکا دے گا کل قیامت والا دن ہوئے گا چہرہ چمک دا ہوئے گا دمک دا ہوئے گا تے رب جنت عطا کر دے گا اللہ اکبر اور اللہ دے پاک پیغمبر فرما دینے عورتوں بندش دا جڑا مسئلہ گندہ ہے نا فرمایا ایدہ علاج اللہ پاک نے اودے ہندی اندر رکھے ہے نا اللہ کتنیاں جناب والا بیماریاں دا علاج ایک لکڑی اندر رکھے ہے نا مگر بیماری یہ ساڑے ملک اندر اللہ جیڑا سنت دی عمل کرے نا پنساری دے کول کوئی وبا پھیل جائے علاج جناب تشخیص کیتا جائے وہ شاید اسی مہنگی وہ شاید مہنگی کر دیں یا لب دی نہیں تھی یا مہنگی ایڈی ہو جاندی ہے کہ وہ دا ریٹ ہی سمجھ کرونا دے اندر دسیا گیا کہ کرونے دا علاج سنا مکی ہے ایدہ کعوہ پیو تو انشاءاللہ شفا اللہ شاہد ہے مارکیٹ دے اندروں چیز انجی شارٹ ہو گئی یا ریٹ یہ نہ کہ ودا دیتا ہے کہ بندے پریشان ہو گئے کہ کرنا انگی یہ ساڑھی مسلمانی ہے اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ دے نبی فرما دینے اودے گندی دے اندر اللہ نے کنیاں بیماریاں دی شفا بولو
7 بیماریاں دی شفا رکھی ہے اللہ اکبر اللہ حضرات دی وقار اگے اللہ دے پاک پیغمبر فرماتے نے فرمایا عجوہ کھجور اندر اللہ پاک نے شفا رکھی ہے اللہ فرمایا 7 کھجوراں جیڑا بندہ صبح نو کھا لیندہ ہے اس دنوں دے تھے جادو اثر 7 کھجوراں عجوہ فرمایا جیڑا بندہ کھا لیندہ ہے جادو ہو دیتی اثر نہیں کردہ اور اگلی بات فرمایا کوئی بھی موزی جانور انہوں ڈانگ مارے او دا اثر اے شفا رکھی اللہ پاک نے عجوہ کھجور اندر دعا کرو اللہ سانو نصیب فرمائے اللہ اکبر اللہ اکی اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا سرمے اندر اللہ نے شفا رکھی ہے اسمت سرما آج بھی جناب عرب دے ملک اندروں مل جاندہ ہے فرمایا سرمے اندر اللہ نے شفا رکھی ہے خیر اسمت سرما ناوی ملے تے ساڑھے جناب ملک پاکستان دے اندر ہاشمی سرما کاجل سرما لطیف سرما بڑے بڑے سرمے بنان والیاں مارکیٹانے کوئی بھی اچھا جا سرما پہن لو صحابہ رض کر دے سونیا ایتا جناب مسئلہ سرما پایا کی ملے گا فائدہ فرمایا میرے صحابہ اللہ نظر تیز کر دے گا نظر دی بیماری تو اللہ محفوظ فرما دے گا پلکاں لمبیاں ہو جان گیاں اور اگلی گل سننا درام اللہ پاک نے جس بندے دی نظر کمزور ہے نا اللہ پاک نے جناب بنی اسرائیل دی قوم تھے 2 چیزاں دا نزول فرمایا ایک مانت دوسرا وہ ساڑھی مان ایک مانت دوسرا بولو مانت سلوہ بولو یار مانت سلوہ مانتی قسم آج بھی موجود ناشکری کی تھی انہوں نے 2 میں شہوہ ختم ہو گیا انہوں تو فرمایا جاؤ جو دل کردہ جے جنج دل کردہ جے کھاؤ جدو بندہ ناشکری تے اتر آئے تے پھر اللہ پاک اس قوم نو ذلیل تے مانتی قسم آج بھی موجود کیا مان اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے بارش تو بعد ریتلے علاقے دے اندر ایک سفید جی چھتڑی کھمبی دا نام کھمبی اگ دیئے فرمایا سو کھمبی دا پانی اپنی آنکھ اندر ڈال لو اللہ ادنال نظر دی بنائی تیز کر دے گا آنکھ دیاں بیماریاں اللہ شفا اندر تبدیل کر دے گا اور آپ نے فرمایا ادا سالن بنا کے استعمال کرو اللہ پیٹ دیاں بیماریاں میں ٹھیک بولو پیٹ دیاں بیماریاں کتنے پیارے پیارے طریقے اللہ اکبر اللہ حضرات دی وقار آئیے جناب والا اگلی گل سننا اللہ دے پاک پیغمبر اچھا بعض بیماریاں جڑیاں نے بعض بیماریاں جناب جسمانی گندیاں نے انہاں دا علاج جڑا ہے نا بندے نو دوائی نال کرنا پیندا ہے نسخیاں نال کرنا پیندا ہے اور بعض بیماریاں بندے نو روحانی ہویا کر دیاں نے یعنی دل دی بیماری اللہ اکبر آج اس بیماری اندر ہر بندہ جناب مبتلا ہویا پیا ہے پریشان شان نظر ہوندہ ہے نا کسی نو جادو دا مسئلہ کسی نو نظر بات دا مسئلہ کسی نو جناب والا جناب کوئی جناب غم دا مسئلہ کسی نو جناب والا کوئی مسئلہ مسئلہ نیک سنی جاؤ مکن دا نام نہیں لیندے اللہ اکبر حضرت میں نماز پڑھنا چاہنا پڑھی نہیں جاندی اٹھیا نہیں جاندہ میں نیکی دا کام کرنا چاہنا کیتا نہیں جاندہ کی بن گیا یہ سارے شیطان دے چلائے گئے جناب والا جال نے اگر تو روحانی بیمار ہو گیا ہے نسخہ اللہ دے پیغمبر دے کر کے گئے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ
اللہ اکبر اللہ جسمانی علاج دوائیاں نڑ کرانگے روحانی علاج جڑا ہے نا اللہ دے قرآن نڑ کرانگے اللہ دے قرآن نڑ کرانگے اللہ اکبر اللہ دے نبی فرمانے نے فرمایا قرآن پڑھیا کرو اللہ شفاواں دے دے گا سورہ الفاتحہ پڑھیا کر ادھے اندر اللہ نے شفاواں رکھی جانے اکی اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا معوذتین پڑھیا کرو ہر بیماری دی اللہ نے شفا رکھی ہے نا سورہ البقرہ دیاں آخریتاں پڑھیا کر اللہ نے ہر بیماری دی شفا رکھی ہے اکی اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا جیڑا بندہ صبح نو 3 دفعہ بسم اللہ کی اللہ لا یضر ما اسمی کی شیئن فی الارض ولا فی السماء وہو السمیع ولا فی السماء یہ دعا پڑھ لیں دینا اللہ پاک نے اس دعا دی برکت دی وجہ تو کوئی بھی جناب والا چیز دا نقصان نہیں کر سکتی اعوذ بکلمات اللہ کی تامت من شر ما خلق جڑا شام نو 3 مرتبہ پڑھ لیندے اللہ ہر بیماری تو ہر جادو تو ہر نظر بد تو اللہ محفوظ فرما لیندے پیر سونیا جسمانی بیمارے دعائیاں نڑ علاج کرنا روحانی بیمارے تے قرآن نڑ علاج کر اگلی گل سناواں تے اپنی بات نو مکاواں اللہ اکبر پیر سونیا دعائیاں بھی خاص ویر سونیاں اللہ قرآن دی تلاوت بھی کرنا اگر کوئی تیرا ویر مسلمان بیمار نام ہو دی جناب تزیت بھی کرنا اللہ دے نبی فرما دے مسلمان دا مسلمان تے 6 حق نے انہا 6 دے اندروں ایک ایسا حق ہے نا جڑا جناب والا تیمارداری کرنی چاہی دیئے بیمار بندے دی تیمارداری کرنی چاہی دیئے اللہ جان دے آج اسی اس قدر بے حص ہو چکے ہیں ویر مرض دی 4 پیتے لیٹنے ہیں تیمارداری کرنے واسطے کوئی نہیں جاندہ پیا بین دی تیمارداری کرنے واسطے کوئی نہیں جاندہ پیا ہمسائے دی تیمارداری کرنے واسطے کوئی نہیں جاندہ پیا پڑھنا او حدیث اللہ دے نبی یہودی بچے دی تیمارداری کرنے واسطے چلے گئے اللہ دے نبی فرما دے نے بندہ تیماردار دے کول جاندہ ہے نا جڑا انہوں اجر مل دے فرمایا اللہ پاک اس بندے نو ہر قدم تے نیکیاں عطا کر دینے ہنجی گے جی میں جنت وال چل کے جاندہ پیا ہے اور جتنی دیروں دے کول بیندہ ہے نا فرمایا اللہ پاک دی رحمت دے سائے دے تلے بیندہ ہے فرمایا بیمار دے کول جانا تے جا کے غم زدہ گلہ نہیں کرنیا بلکہ انہوں کہنا ہے اللہ تینوں شفا دے اللہ تیری بیماری دور کر دے اللہ تیرے تے رحمت فرما دے ساڑیاں تے گلہ میں اگلے نو ڈرون والیاں کندیاں نے فرمایا جڑا بندہ تیمارداری کر دے اللہ اتی بیماریوں دی ختم کر دیں دے آویر سنیا گل مکا دواں ٹک لا دواں اگر تو جسمانی بیماریں دعائیاں نڑ علاج کر روحانی بیماریں قرآن دی تلاوت کر کوئی تیرا ویر سونا بیمار ہو جائے وہ دی تیمارداری کر اللہ دا قرآن فرمایا وَالنَّجْمِ إِذَا غَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْتِقُ عَنِ الْحَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَا اللہ پاک دے پاک پیغمبر نے اے جتنے بھی علاج معالج بیان کیتے نے اے اللہ پاک دے حکم نڑ بیان کیتے نے اللہ ساڑیاں بیماریاں دور فرمائے جے سانو کوئی مرض آ جائے تے اللہ سنت دے مطابق سانو عمل کرن دی علاج کروان دی توفیق عطا فرمائے اور ایک اور دعا اس مسجد دے جتنے بھی بیمار نے نمازی اللہ سب نو شفا عطا فرمائے ساڑھے ایک بزرگ نے اتھے کرسی تے بیٹھ دے حاجی عبدالحمید صاحب اپریٹ ہے لاہور کے جاندیاں دعا دا کہہ کے گئے اللہ انہوں جو بھی بیماری ہے اللہ شفا اندر تبدیل فرما وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین